السلام علیکم دوستو تے ویرو تے بھراوو، میں تہاڈا اپنا پیارا بھرا، تہاڈا اپنا ویر ڈاکٹر محمد عرفان ملک۔ تساں ویکھدے پئے او میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوک۔ کافی دوستاں دیاں روزانہ فرمائشاں، میں بڑا شکر گزار ہاں انہاں دوستاں دا کہ جیہڑے لوگ میری ویڈیو نوں ویکھ کے لائک، کمنٹ اور شیئر وی کردے نیں۔ کافی دوستاں میرے اس چینل نوں بڑا لائک کیتا، بڑا پسند کیتا، اور جیہڑیاں میں نت نویں پنجابی دوہڑے، ماہیے، قطعے، پنجابی نظماں، غزلاں ویراں واسطے لے کے آنا، لوگ کافی اس چیز نوں پسند کر رہے نیں۔ اسے طرح کافی دوستاں دی فرمائش توں بعد میرا اک ویر، میرا اک چن، میرا اک بھرا جناب مہر امجد فیاض، حال مقیم آف قطر، انہاں دی سپیشل فرمائش تے چند پنجابی دوہڑے، انہاں دی سپیشل فرمائش ہوئی ہے۔ ایہہ او دوہڑے ہن جیہڑے محبت تے سنگت دے دوہڑے ہن کہ جدوں اک ملاپ ہوندا ہے، اک سنگت ہوندی ہے نا، اس لے ہر شے اک برابر لیول دی محسوس ہوندی، کوئی او جھک، کوئی کہانی ایہہ محسوس نہیں ہوندی۔ اس عنوان دے دوہڑے ہن، دوستاں دی میں سماعت کریساں۔ بھئی جھڑی لگے تاں میں ڈھائیں مار کے روناں، نبھے ساون یاد آ ویندن۔ مرحوم شاہ محمود دانش، انہاں دے لکھے ہوئے دوہڑے میں اج پڑھدا پیاں۔ اللہ پاک، دعا کرنے، اللہ پاک انہاں نوں جنت الفردوس چ اعلیٰ مقام نصیب فرمائے۔ بھئی جھڑی لگے تاں اوئے میں ڈھائیں مار کے روناں، نبھے ساون یاد آ ویندن۔ پیروں لاہ کے دانش کن بر وچ اوہدے آون یاد آ ویندن۔ تے کیڈا او ویلا ہائی خوشیاں دا، آیو وے گاون یاد آ ویندن۔ مینوں اج وی مینہ اچ ہتھ نپ کے ہائے او رلے ناون یاد آ ویندن۔ تساں جیو بھئی، تساں پھلاں توں ہی ڈھیر نفیس مزاج او، تتی وا وی چن لگنے نہیں۔ ساری زندگی پگ سرداری دی کوئی لاہ وی سر توں سگنے نہیں۔ تے بھکھی اکھ دی ہستیاں اکھیاں نوں، او لگ دانش، لگ دانش نظر جنے نہیں۔ میرے مویاں ای میرا دل آہدا اے، شالا اکھ چوں ہنج وگنے نہیں۔ تساں جیو، قابل غور جملے، بھئی کدی گڑ وی زہر دے کم آ ویندن، ڈھائیں مار کے روندے ڈٹھن۔ کدی، او کدی گڑ وی زہر دا کم آ ویندن، پھٹ گل دے ہوندے ڈٹھن۔ ایہہ او جملہ ہے۔ او آہدے نیں، اک مثال بنی ہوئی، بھئی جیہنوں گل دا پھٹ نہیں نہ ہوندا، اس نوں فیر دا ہی کجھ نہیں ہوندا۔ بھئی کدی گڑ وی زہر دا کم آ ویندن، پھٹ گل دے ہوندے ڈٹھن۔ اسے جگ تے عادی خوشیاں دے ڈھائیں مار کے روندے ڈٹھن۔ تے جنہاں نیتی اے توڑ نبھاون دی، ہائے او گارے، ہائے، ہائے او گارے رعیت دے ڈھوندے ڈٹھن۔ دریا اچ دانش ہک لت تے 36 سال کھلوندے ڈٹھن۔ ایہہ بابے فرید نوں متعلقہ جملہ کیتا۔ دریا اچ دانش ہک لت تے 36 سال کھلوندے ڈٹھن۔ تے آخری دوہڑا تساں ویراں دے گوش گزار کریساں، ایہہ او دوہڑا جیہڑا تسی آکھو بھئی ایں چس بنا دیوے جناب۔ اس موضوع دا بڑا سچا جیہا دوہڑا، بھئی جدوں ویہنا ہائے اسے پاسے توں دسنا ایں، انج رچیا ایں یار نگاہیں اچ۔ اک سجن دی تعریف کر رہیا ہے کہ سجن کیہڑی شے ہوندی ہے تے سجن دا کے لیول ہوندا ہے۔ او آہدا بھئی جیہڑے پاسے جدوں ویہنا اسے پاسے توں دسنا ایں۔ او انج رچیا ایں یار نگاہیں اچ، تیرے ملیاں ای رونق بن گئی اے میرے دل دیاں سنجیاں جائیں اچ۔ تے آکھے توں تاں دانش وڑ سکنا، ہائے ہائے، آکھے توں تاں او دانش وڑ سکنا، تیری خاطر بلدیاں بھائیں اچ۔ اوئے اکا لحظہ ای عید توں ودھ ہوندا اے، جیہڑا نبھدا اے ڈھول دی بائیں اچ۔ دوستو، ایہہ ہن پنجابی جملے، پنجابی دوہڑے۔ امید کرینا تساں میری جناب ساری ویڈیو ویکھ کے لائک، کمنٹ اور شیئر وی کرسو، اور میرا چینل پنجابی ٹائیگر یوٹیوب نوں، پنجابی ٹائیگر لوک چینل نوں سبسکرائب وی کرسو اور دوستاں نال شیئر وی کرسو۔ شکریہ۔